إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما وعملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وبعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم جڑے رستے تو سنت دی مہکاوے جڑے رستے تو سنت دی مہکاوے اس رستے تو لنگنا چاہیدا ہے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے جیڑا پاک رسول دی توہین کر دے ان اصولی تے ٹنگنا چاہیدا ہے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا شہنشاہی بادشاہی ربوبیت وحدانیت اور ہر قسم دی عبادات دے لائق صرف رب رحمان دی ذات کریم ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام المجاہدین رحمت للعالمین میرے اور تواڈے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن مجید دی جڑی آیت میں تساں احباب دے سامنے تلاوت کی تھی اے آیت قرآن مجید دا پہلا سپارہ دوسری سورت دا نام سورت البقرہ دے اندروں تلاوت فرمایا اور اس آیت دا سبب نزول کیے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل اللہ پیغمبر نے اس روح کائنات اندر دنیا اندر اللہ دے دو نبی خلیل نے ایک جناب ابراہیم علیہ السلام اور دوسرے میرے اور تواڈے دلان دی بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دی تعمیر کر رہے نے اور نال سیدنا اسماعیل علیہ السلام بھی نے حضرت ابراہیم علیہ السلام مستری بن جاندے نے اور سیدنا اسماعیل علیہ السلام مزدور بن جاندے نے تو باپ اور بیٹا مل کے بیت اللہ دی تعمیر شروع کر دیندے نے۔ جس وقت بیت اللہ تعمیر ہویا پھر سیدنا ابراہیم علیہ السلام رب دی بارگاہ اندر التجا کر دینے دعاواں کر دینے 3 دعاواں سیدنا ابراہیم علیہ السلام نے رب دی بارگاہ اندر کیتیاں بیت اللہ دی تعمیر تو بعد اور دعاواں کیڑیاں نے سننا جے ذرا غور کرنا۔ پہلی دعا سیدنا ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر تو بعد کی تھی فرمایا خالق کائنات اعلان فرماندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ سیدنا ابراہیم علیہ السلام رب دی بارگاہ اندر پہلی دعا کر دینے یا اللہ میں تیرے کار بنان اندر جڑیاں محنتاں کوششاں کیتیاں نے یا اللہ اے میریاں محنتاں کوششاں نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ تے دوسری دعا سیدنا ابراہیم علیہ السلام کر دینے رب
ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ سیدنا ابراہیم علیہ السلام رب دی بارگاہ اندر دوسری دعا کر دینے، یا اللہ میری آن والیاں نسلوں وچوں، یا اللہ میری آن والی اولاد وچوں ایک ایسی جماعت پیدا کر دے امت مسلمت لک، یا اللہ جیڑی جماعت خیر والی ہوئے، یا اللہ جیڑی جماعت نیکی والی ہوئے، یا اللہ جیڑی جماعت اس دنیا اندر نیکی دے کام سر انجام دے، یا اللہ ایسی جماعت میری آن والیاں نسلوں وچ پیدا کر دے۔ تے دعا بھی رب دی بارگاہ اندر قبول ہو جاندی ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا تے اس نے آ کے سوال کیتا، یا اللہ دے نبی جی اس دنیا کائنات اندر سب نالو زیادہ خیر والے لوگ کون نے؟ سب نالو زیادہ نیکی کرن والے لوگ کون نے؟ سب نالو بہترین لوگ کون نے؟ تے آمینہ دے لال ارشاد فرماندے نے کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم، سب نالو بہترین لوگ، سب نالو زیادہ خیر والے لوگ اس دنیا اندر میرے دور دے لوگ نے، پھر اونا تو بعد آن والے لوگ نے۔ یعنی پتہ چلیا جیڑی دوسری دعا حضرت ابراہیم علیہ السلام نے کی تھی سی، اے دوسری دعا بھی اللہ تعالیٰ نے قبول کر لی۔ اس امت مسلمت لک تو مراد صحابہ اکرام دی جماعت ہے، اس جماعت نے جڑیاں نیکیاں تے جڑیاں خیراں کیتیاں نے تے جڑیاں قربانیاں دیتیاں نے۔ آج تو پہلے کسی جماعت نے اتنیاں قربانیاں نہیں سی دیتیاں، اتنیاں نیکیاں نہیں سی کیتیاں، انہاں نے اپنا تن بھی لٹا دیتا ہے، اپنا من بھی لٹا دیتا ہے اسلام تو۔ اللہ اکبر کبیرہ۔ تو خیر گزارش ہے دو دعاواں حضرت ابراہیم علیہ السلام نے کی دیا، تے تیسری دعا حضرت ابراہیم علیہ السلام کر دین ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ تیسری دعا حضرت ابراہیم علیہ السلام نے رب دی بارگاہ اندر کی تھی، یا اللہ میریاں آن والیاں نسلاں وچوں، آن والی اولاد وچوں ایک اپنا عظمت والا پیغمبر پیدا کر دے، ایک اپنا شان والا پیغمبر پیدا کر دے، ایک اپنا رفت والا پیغمبر پیدا کر دے۔ اے تین دعاواں حضرت ابراہیم علیہ السلام نے رب دی بارگاہ اندر پیش کی تیاں، تے تینوں دعاواں نو اللہ نے شرف قبولیت نہ منظور فرما لیا۔ اللہ اکبر کبیرہ۔ کیسا عظمت والا پیغمبر، کیسی شان والا پیغمبر، کیسی بلندی و مرتبے والا پیغمبر۔ خالق کائنات ایک دوسرے مقام تے اعلان فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ کتے اللہ فرمان دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ تو آڈے ویچ میرا ایک
ایک عظمت والا، میرا ایک شان والا، میرا ایک مقام والا پیغمبر آگے ہے، اے مومن آواز سے بڑا مشفق ہے، اے مومن آواز سے بڑا مہربان ہے، اینو مومنہ دے منافع والی گل نفع والی گل دا بڑا خواہش مند ہے، تے مومنہ دے نقصان والی گل ہے اے دے تے بڑی نہایت گران گزر دیئے۔ اللہ اکبر کبیرہ۔ خالق کائنات فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ ایک آمدن آمدی گلے، ایک آمدن آمدی گلے، پہ راضی ہننے سن سن کے، لوکی کہندے نے پانی پینا پن کے، نالے مرشد پھڑیو چن کے، لوکی کہندے نے پانی پینا پن کے، نالے مرشد پھڑیو چن کے، اسا چن کے ہے مرشد پھڑیا، اسا چن کے ہے مرشد پھڑیا، جیدہ سب نال اچھا ستارہ ہے، ایک جگ وچ مرشد کامل، ایک جگ وچ مرشد کامل، سونا نبی محمد پیارا ہے، لوکی پھاڑ دینے مرشد چھوٹے، لوکی پھاڑ دینے مرشد چھوٹے، ساڑھا چھوٹے انال تے جوڑ نہیں، ساڑھا مرشد کملی والا، ساڑھا مرشد کملی والا، جے دے جیا کوئی اور نہیں۔ کتنی عظمت والے پیغمبر، کتنی شان والے پیغمبر اللہ نے منو تنو عطا کیتے نے۔ خالق کائنات دے جتنے نبی جتنے رسول اس دنیا کائنات اندر آئے، اللہ تعالیٰ نے سارے نبیاں تے سارے رسولانوں اس زمین دی سیر کروائی، لیکن جدو میرے تیرے حبیب دیاں واریاں آئیاں، خالق کائنات فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع العليم۔ اللہ نے اپنے حبیب نو آسمانہ دی سیر کروائی، اللہ اکبر کبیرہ۔ خالق کائنات دے جتنے بھی پیغمبر، جتنے بھی رسول، جتنے بھی نبی اس دنیا کائنات اندر آئے، اللہ تعالیٰ نے کسی نبی نو مدین دی طرف نبی بنا کے بھیجیا، کسی نو ایران دی طرف نبی بنا کے بھیجیا، کسی نو فارس دی طرف نبی بنا کے بھیجیا، کسی نو شام دی طرف نبی بنا کے بھیجیا۔ جدو میرے تیرے حبیب دیاں واریاں آئیاں، خالق کائنات اعلان فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اے سونے حبیب پیغمبر، اسی تو آنو خالی مکہ دا نبی بنا کے نہیں جے بھیجیا، اسی تو آنو خالی مدینہ دا نبی بنا کے نہیں جے بھیجیا، اسی تو آنو خالی ایران، عراق، فارس تے شام دا نبی بنا کے نہیں جے بھیجیا۔ فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اے سونے حبیب پیغمبر، اسی تو آنو دونا جہان نواز سے پیغمبر تے رسول بنا کے بھیجے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ خالی رسول ہی نہیں بنا کے بھیجیا بلکہ رحمت للعالمین بھی بنا کے بھیجیا۔ خالق کائنات اعلان فرما دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
اسی توانو دونا جہانا واسطے رحمت للعالمین بنا کے بھیجے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ علماء مفسرین نے اپنی کتاب اندر لکھے ہیں کہ اس دنیا اندر 15,000 جہان نے جنہوں انسان نے شمار کیتا ہے۔ انسانہ دا جہان لگے، حیوانہ دا جہان لگے، چرندیاں دا جہان لگے، نوریاں دا جہان لگے، ناریاں دا جہان لگے۔ اس طرح انہوں نے 15,000 جہانوں شمار کر کے لکھے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اے 15,000 جہانہ واسے بلکہ دنیا کائنات اندر انسان نو محدث نو تے غلطی لگ سکتی ہے، لیکن دنیا کائنات اندر اللہ دے جتنے بھی جہان نے انہاں سارے جہانہ واسے نبی رحمت بن کے آئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور سی انہیں بلی نو پکھی پیاسی بنی رکھیا تے بلی اس پکھ پیاسی وجہ تو مر جاندی ہے۔ آمینہ دلال فرماندے نے اے عورت جہنم اندر جائے گی تے دوسری طرف ایک عورت سیاکار بدکار عورت ہے تے انہیں ایک بلک دے پیاسے کتے نو ویکھیا تے انہوں خدا ترسی آگئی، مخلوق تے رحم آگیا تے اس نے کتے دی بلک پیاس نو ویکھیا تے پانی لیا کے کتے نو پلاتے آ۔ آمینہ دلال فرماندے نے اللہ نو دائے عمل اتنا پسند آیا کہ خالق کائنات نے دے زندگی دے سارے گناہاں نو معاف فرما کے انہوں جنت عطا کر دیتی ہے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو اتنی عظمت عطا کی تھی، اتنی شان عطا کی تھی۔ اللہ دے جتنے نبی تے جتنے رسول دنیا کائنات اندر آئے، اللہ تعالیٰ نے سارے نبیاں تے سارے رسولانوں اس دنیا کائنات اندر ایک نبوت دے تاج نال عطا کیتا ہے، ایک نبوت دا تاج عطا کیتا ہے۔ لیکن میرے حبیب نو خالق کائنات نے 2 تاج عطا کیتے نے، ایک نبوت دا تے دوسرا ختم نبوت دا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ آمینہ دلال ارشاد فرماندے نے میں روح زمین تے اللہ دی زمین تے آخری نبی بن کے آیا ہاں تے میرے تو بعد کوئی دوجا نبی نہیں جے آ سکدا، دجال بڑے آ سکدے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور روایت میرے ذہن اندر آ گئی، آمینہ دلال ارشاد فرماندے نے جس طرح ایک بلڈنگ تعمیر ہو جائے، ایک عمارت تعمیر ہو رہی ہوئے تے او دے اندر ایک ایٹ دی گنجائش باقی ہوئے، او ایٹ میں بن کے آ گیا ہاں تے ہن میرے بعد نبی جی نہیں جے آنا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اجے بھی تو نہ منے کہ اہل حدیث شان مصطفیٰ نہیں جے بیان کر دے، اجے بھی تو نہ منے اہل حدیث مقام مصطفیٰ بیان نہیں کر دے، اگے بھی تو نہ منے کہ اہل حدیث محبت مصطفیٰ بیان نہیں جے کر دے، جا پھر اپنی قسمت نو رو۔ تو اسٹیجاں تے بیٹھ کے اللہ اکبر، تو اسٹیجاں تے بیٹھ کے قرآن دیاں آیتاں غلط پڑھیں، تو ممبر رسول تے بیٹھ کے قرآن دیاں آیتاں دا ترجمہ غلط کریں، او دی تفسیر غلط بیان کریں تے جھوٹیاں قصے کہانیاں بیان کریں تے میں بے قرآن بیان کراں تے میں غلط ہاں۔ سن اللہ دا قرآن، اللہ فرماندے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اندر ورفعنا کیتا وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے
اندر ورفانا کیتا وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے ویکھو نی سیو ایک عربی جوان نی ہس ہس پیا گلاں کردے نال رحمان نی ویکھو نی سیو ایک عربی جوان نی ہس ہس پیا گلاں کردے نال رحمان نی نام محمد والا صلی اللہ علیہ وسلم نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اے ہے عظمت مصطفیٰ شان مصطفیٰ اللہ اکبر بلندی مصطفیٰ آمینہ دے لال نے تیرے میرے نہ دنیا اندر بھی وفاواں کیتیاں نے کل میدان محشر اندر بھی وفاواں کرنگے اللہ اکبر کبیرہ صحیح بخاری تے صحیح مسلم اندر حدیث موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دے نے فرمان دے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے کہ میں اس امت دا سردار بنا کے بھیجیا گیا ہاں میں ساری امتاں دا سردار بنا کے بھیجیا گیا ہاں تے فرما دینے حضرت ابو ہریرہ تے رسول کریم نے نال دوسری گل مینوں کی تھی کیا تینوں پتہ ہے میں سردار کس طرح بنا کے گیا ہاں تے حضرت ابو ہریرہ فرما دینے سونیا مینوں نہیں جے پتا تے آمینہ دے لال ارشاد فرما دینے کل میدان محشر دا میدان لگیا ہوئے گا تے اس میدان اندر لوگ نفسی نفسی دا عالم ہوئے گا سورج سوا نیزے تے آ جائے گا لوگ بے حد پریشان ہونگے بڑے غمگین ہونگے بڑے صدمے اندر مبتلا ہونگے تے لوگ آپس اندر مل کے تے کہنگے آؤ کوئی ایسا رہنما لبیے کوئی ایسا پیشوا لبیے جیڑا رب دی بارگاہ اندر جا کے ساڑی شفاعت کرے تے لوگ مل دینے اکٹھے ہون دینے تے جناب آدم علیہ السلام کول جان دینے حضرت آدم علیہ السلام کول جا کے تے کہن دینے اے آدم علیہ السلام تو انو اللہ نے اپنے ہتھاں نال تعمیر کیتے اپنے ہتھاں نال بنایا ہے تے تسی اللہ دے نبی بھی ہو اللہ دے رسول بھی ہو اللہ اکبر کبیرہ تسی اللہ دے نبی ہو تسی ساڑی پریشانی دا عالم نہیں جے ویکھ دے تسی ساڑے صدمے دا عالم نہیں جے ویکھ دے تسی انج کرو رب دی بارگاہ اندر جا کے ساڑی شفاعت کر دو تے حضرت آدم علیہ السلام کہنگے اے لوگوں گل سن لے آج رب اتنے جلال اندر ہے آج رب اتنے غصے اندر ہے کہ آج تو پہلے رب اتنے جلال اندر کدی نہیں سی اتنے غصے اندر کدی نہیں سی تے نہ ہی رب آج تو بعد اتنے غصے اندر تے اتنے جلال اندر ہوئے گا اللہ اکبر کبیرہ تے لوگوں تسی کسی اور راہبر نو کسی اور رہنما نو کسی اور نبی تے رسول نو لب لو میں رب دی بارگاہ اندر اگر تہاڈی شفاعت کرن واسطے گیا تے رب نے مینوں ایک دفعہ ایک درخت تو منع کیتا سی تے میں اس درخت دے قریب چلا گیا سا کہ تے رب میرا اودا درخت دس میرے کولو سوال نہ کر لے انج کرو تسی کسی اور نبی تے کسی اور رسول کول چلے جاؤ تے لوگ مل کے حضرت نوح علیہ السلام کول جان گے حضرت نوح علیہ السلام نو کہنگے تسی اللہ دے پہلے رسول ہو تے تسی اللہ دے نبی بھی ہو تسی انج کرو رب دی بارگاہ اندر ساڑی شفاعت کرو تے حضرت نوح علیہ السلام کہنگے کہ لوگوں میں ایک دفعہ
اپنی امت واسطے اپنی قوم واسطے بددعا کر دیتی سی، میں رب دی بارگاہ اندر تواڈے نال گیا تے رب کیتے میرے کولوں اس بددعا دے بارے سوال نہ کر لے، لہٰذا تسی کسی اور نبی تے کسی اور رسول کول چلے جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ تے چل دے چلان دے حضرت ابراہیم علیہ السلام کو لان گے، حضرت ابراہیم علیہ السلام نو کہن گے تسی اللہ دے خلیل اللہ نبی ہو، اللہ تواڈے نال بڑا پیار کردے، تسی انج کرو رب دی بارگاہ اندر جا کے ساڈی شفاعت کرو۔ تے حضرت ابراہیم علیہ السلام بھی کہن گے تسی جا کے کسی اور نبی دے کسی اور رسول نو نال لے جاؤ۔ تے چل دے چلان دے حضرت موسیٰ علیہ السلام کو لا جان گے، حضرت موسیٰ علیہ السلام کہن گے میرے کولوں ایک بے جان بندہ، میرے کولوں ایک انسان دی جان قبض کر لیتی سی، ایک انسان نو میں قتل کر دیتا سی، تسی انج کرو کسی اور نبی تے کسی اور رسول کول چلے جاؤ۔ اے چل دے چلان دے حضرت عیسیٰ علیہ السلام کو لان گے، حضرت عیسیٰ علیہ السلام بھی یہی پیغام دین گے، یہی پیغام دین گے کہ تسی جاؤ کسی اور نبی تے کسی اور رسول کول چلے جاؤ۔ تے آئے جا چل دے چلان دے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آن گے تے آ کے فرمان گے اے سونے حبیب پیغمبر، اللہ نے تواڈے نال بڑیاں محبتاں کیتیاں نے، اللہ نے تواڈے نال بڑا پیار کیتا ہے، اللہ نے تانوں نبی بھی بنایا تے ختم الرسل بھی بنایا ہے، تسی ساڈا حال نہیں جویں دے، اسی پریشانی اندر مبتلا واں، اسی صدمے اندر مبتلا واں، ساڈے تے بے حد پریشانی آئی ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے تسی انج کرو ساڈے نال رب دی بارگاہ اندر جاؤ تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے لوگاں دے نال رب دی بارگاہ اندر جان گے تے رب دے عرش دے سائے دے تھلے کھلو کے پھر ایک سجدہ ریز ہو جان گے، اور آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے لے کہ اللہ منو ایسی حمد و ثناواں دے کلمات عطا کرے گا، ایسے الفاظ عطا کرے گا کہ جیڑی حمد و ثنا دے الفاظ اللہ نے کسی نبی تے کسی رسول نو نہیں جے عطا کیتے۔ تو میں سجدے اندر جا کے پھر ایک کلمات پڑھاں گا، اے حمد و ثناواں رب دیاں بیان کراں گا تے اللہ فرمان گے اے سونے حبیب پیغمبر تسی جیڑا سوال کرنا چاہتے ہو کرو، میں تہاڈا اس سوال دا جواب بھی قبول کراں گا، تے اگر تسی کسی دی شفاعت کرو گے تے میں تہاڈی شفاعت نو بھی قبول کراں گا۔ تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نہیں میں دعا کراں گا سجدے اندر، یا ربی امتی امتی، یا اللہ میری امت دے گناہاں نو معاف فرما دے، یا اللہ میری امت نو جہنم تو محفوظ فرما دے، میری امت نو جہنم تو بچا لے۔ اللہ اکبر کبیرہ۔ پیغمبر وفاواں کرے دنیا اندر بھی، پیغمبر وفاواں کرے آخرت والے دن بھی، جس دن کوئی ساتھ نہیں دے گا، جس دن اولاد والدین نو چھڑ دے گی تے والدین اولاد نو چھڑ دین گے، جس دن دوست دوست نو نہیں جے دیکھے گا، ماں اپنے بیٹے دی طرف نہیں دیکھے گی، بیٹا اپنی ماں دی طرف نہیں جے دیکھے گا، ہر بندے نو نفسی نفسی دا عالم ہوئے گا، یا اللہ میرا کی بنے گا، یا اللہ میرا کی بنے گا۔ اس دن بھی پیغمبر تیری میری شفاعت کرن گے رب دی بارگاہ اندر۔ تے ایک شاعر نے بڑا پیارا نقشہ کھینچے ہیں، فرماندے نے رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدو ہاں کرنی ہے، سونے نے جدو ہاں کرنی ہے، سر سجدے چو چک لے سونا، سر سجدے چو چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، سونے نے جدو ہاں کرنی ہے۔ تے آمنہ دلال فرماندے نے میں اپنی امت آستے اس دن بھی دعاواں کراں گا،
उम्मत सारी बख्शो मेरी। 101 वालिया उम्मत सारी बख्शो मेरी। दूजी गल मैं तां करनी है, रब ने करम दी छां करनी है। सोने ने जदों हाँ करनी है, जेड़े लड़ लग गए ने तेरे मैं जन्नत उना दे ना करनी है। जेड़े लड़ लग गए ने तेरे मैं जन्नत उना दे ना करनी है। रब ने करम दी छां करनी है, सोने ने जदों हाँ करनी है। इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा वदाइयन इलल्लाहि बिइज़्निही वसिराजम मुनीरा। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम दियाँ तीनों दुआवां अल्लाह ताला ने अपनी बारगाह अंदर कबूल और मंजूर फरमाइया ने। पहली दुआ की सी, या अल्लाह मैं जेड़ी तेरे घर नूं बनाने वास्ते मेहनत काविश कोशिश की है, इसनूं अपनी बारगाह अंदर कबूल और मंजूर फरमा। दूसरी दुआ की, या अल्लाह साड़ियाँ आने वालियाँ नस्लों विचों आने वालियाँ औलादां विचों एक उम्मत ऐसी पैदा कर दे जो खैर वाली होए, जो नेकी वाली होए। और तीसरी दुआ हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने की थी, या अल्लाह साड़ियाँ आने वालियाँ नस्लों विचों आने वालियाँ औलादां विचों एक अपना अजमत वाला, अपना शान वाला, मुकाम रिफत बुलंदी वाला पैगंबर पैदा कर दे। ये तीनों दुआवां हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने रब दी बारगाह अंदर कीतियां। ये तीनों दुआवां नूं अल्लाह ताला ने कबूल मंजूर फरमाया। वमा व आखिरु दाना अनिल हम्दुलिल्लाह।